صدیقی صاحب کا تھوڑے نال کچھ محبت صاف کرنے کا ٹائم مل گیا. دو چار شعر توجہ نال سن کے سو میں جیندے ہوٹے کو کھیل دیتی ہے میرے کو روان تے آ گیا. میں جیندے ہوٹے کو کھیل دیتی ہے میرے کو روان تے آ گیا ہے. میرے لہو نال بلدا دیوا میرے کو جلان تے آ گیا. میں جیندے ہوٹے کو کھیل دیتی ہے میرے کو روان تے آ گیا ہے. میرے لہو نال بلدا دیوا میرے کو جلان تے آ گیا ہے. یقین کر جو مجھے قد کو سہارے دے دے بلند کیتے. یقین کر جو میں جیندے قد کو سہارے دے دے بلند کیتے. شعور پکڑے تنال میرے وہ قد کچھان تے آ گیا. یقین کر جو میں جیندے قد کو سہارے دے دے بلند کیتے. شعور پکڑے تنال میرے وہ قد کچھان تے آ گیا ہے. گچر تھوڑے جو تیرے نام دی چنری گل باتوں وہ جچدی گئی میں نچدی گئی. تیرے نام دی چنری گل باتوں وہ جچدی گئی میں نچدی گئی. میرے دند دند کو کھل بیڑ گئی کھل پچدی گئی میں نچدی گئی. کوئی سینے شوق دی چڑنگ لگی کوئی سینے شوق دی چڑنگ لگی. واہ مچدی گئی میں نچدی گئی. میں ورشد نچن کا نہ ہا دل نچدی گئی میں نچدی گئی. تیرے نام دی چنری گل پاکوں وہ جچدی گئی میں نچدی گئی. میرے دند دند کو کھل بیڑ گئی کھل پچدی گئی میں نچدی گئی. کوئی سینے شوق دی چڑنگ لگی واہ مچدی گئی میں نچدی گئی. میں ورشد نچن کا گانا ہا دل نچدی گئی میں نچدی گئی. اور سئی بیندی تا میرے اکھیاں اے ہنج ہایا نال کی تھی ون. سئی بیندی تا میرے اکھیاں اے ہنج ہایا نال کی تھی ون. میرے کو سد ہے تے کو نہیں بھایا ان بھایا نال کی تھی ون. سو لوگ سکھ ہوندن سفرے وچ سو لوگ سکھ ہوندن سفرے وچ سنگتاں نال کی تھی ون. تیرے ارشد پیر دھوبے سن پیان کرایا نال کی تھی. سئی بیٹی تا میرے اکھیاں اے ہنج ہایا نال کی تھی ون. ایک سد ہے تے کو نہیں بھایا ان بھایا نال کی تھی ون. سو لوگ سکھ ہوندن سفرے وچ سنگتاں نال کی تھی ون. تیرے ارشد پیر دھوبے سن پیان کرایا نال کی تھی ون. پر ایک پیار ہوگا ہماری توجہ کی نظر جو تے پانی بھرن جو آمنا ہا اصل کئی بھی رات دے کھو گیڑے. تے پانی بھرن جو آمنا ہا اصل کئی بھی رات دے کھو گیڑے. تیرے ہک پل دے ہک سکھ سانگے بتے 100 صدمات دے کھو گیڑے. تے تیری راہ دے پھل کملا میں نہ ساری اکھ برسات دے کھو گیڑے. ایک ارشد تیری ذات کی تے ایسا کل کائنات تے کھو گیڑے. تھوڑا جا پیچھے دینے میں چاہتا پیا جو وہ کھیلاں یاد اکھیاں تے بد پٹیاں کالیاں کھیلی ہم. وہ کھیلاں یاد اکھیاں تے بد پٹیاں کالیاں کھیلی ہم.
وچ بھاجاں کھیڑی کوئی اکھیاں نوٹ ملا گیا ہم کھوٹ وچ بھاجاں کھیڑی ہم اونڈو نے ہم چیر دیتے چار چار چرالیاں کھیڑی ہم بدی ارشد اج تئیں بھوندی ہاں کدی لال بھوالیاں اور تیرے در تو گھر تئیں راحتاں ہن تیرے در تو گھر تئیں راحتاں ہن روح گھیرتے گھیر تھیں کھڑ گئے میرے نینا نیند نماز کھڑے ہم جتنی دیر اٹھیں کھڑ گئے تیرے راحتے نظرے پیر جتھاں میری سید دا پھیر اٹھیں کھڑ گئے تیرے سد دی جتھائی کو کل وچ میرے ارشد پیر اور حالات بدلتے دیکھ کریں تو بھی بدلا گئی کیا تھی حالات بدلتے دیکھ کریں تو بھی بدلا گئی کیا تھی میں دیکھتے چیتا ہمیں کل آج دیکھتا نہیں تے کیا تھی میرا حق تا نہیں یہ بال پوچھا پوچھتا صحیح تے کیا تھی میرا حق تا نہیں یہ بال پوچھا پوچھتا صحیح تیرو کیا تھی نبی لگتا ارشد ہو نہیں جے ہو حالات بدلتے دیکھ کریں تو بھی بدلا گئی تیرو کیا تھی میں دیکھتے جیندہ ہمیں کل آج دیکھتا نہیں تیرو کیا تھی میرا حق پر پوچھتا صحیح تے کیا تھی نبی لگدا ارشد ہو ہیں جے ہو ہیں تے کیا تھی اور ایک بوڑھے وقت پسند ہوتا ہے کہ میں کسی سننا ہے غزلیں پاسے آنا ہے میں ٹائم نہ گھر وجہ تو رہا تو ہم شام تک لے راہ ریتن ہیں تو نازک ہیں میرے سہدی ڈور تے پھلا راہ ریتن ہیں تو نازک ہیں میرے سہدی ڈور تے پھلا تو قدم رکھے دل تھک تھی وے دھڑکن دے شور تے پھلا راہ ریتن ہیں تو نازک ہیں میرے سہدی ڈور تے پھلا تو قدم رکھے دل تھک تھی وے دھڑکن دے شور تے پردا اور جے اکھ تو بننئی دامن تئی جے اکھ تو بننئی دامن تئی میری ہنج دے زور تے پردا میں کت ہے پیانا دے کر شب تو اپنی ڈور